جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مشال بول رہی ہوں ماڈل ٹاؤن توں۔ مشال، کتھے رہ گئے سو؟ ایتھے۔ اچھا، چلو خیر۔ سلامت رہو، خوش رہو۔ نہیں جی، بالکل ایتھے ہی ہونے آں اور تہاڈے نال نال ہونے آں اور پروگرام وی سننے ہونے۔ مہربانی۔ بس ایہہ کہ لوکاں دیاں گلاں کیونکہ سننے ہونے۔ ہاں ہاں۔ اور فیر اس توں کچھ سکھنا اور سمجھنا چاہ رہے ہونے۔ ہاں ہاں۔ تے بس سمجھدے، اوہ کی کہندے نیں، بس ایہہ سمجھ چ رہ رہے ہونے۔ ہاں ہاں۔ تے بڑا مزہ آندا اے سمجھ چ رہن چ۔ ہاں ہاں۔ تے کیونکہ اج تسی گل کر رہے سو کمپرومائز۔ ہاں۔ فیر تسی گل، سمجھوتہ جیہڑا نا، ہاں، یا سیکریفائس، میرا خیال محبت تے اک بڑا بڑا اچھا احساس اے، ہمیشہ توں میں کہنی آں۔ ہاں ہاں۔ اور جدوں ایہہ احساس ہوئے تے فیر ایہدے تے نہ سمجھوتہ ہوندا اے تے نہ ہی ایہدے چ قربانی منگدی اے۔ ہاں ہاں۔ کیونکہ ایہہ تے اینا، مطلب کہ اینا اچھا احساس اے۔ ہاں ہاں۔ تے ایہہ احساس جے سانوں ہو جائے نا اور ایہدا سمجھ آ جائے، تے اس توں بعد تاں کوئی چیز رہندی نہیں ایہدے سامنے۔ ہاں ہاں۔ تے سمجھوتے اور جیہڑا اے نا، اوہ تے اوتھے ہوندا اے جتھے، یقین منو، اس طرح لگدا اے کہ جیویں کسے نوں قید چ بند کرتا ہوئے اور اوہدا ساہ بند کرتا جائے، تے اوتھے سمجھوتہ کہیدا اے کہ ہن اس توں بعد اسی کچھ کر نہیں سکدے، اسی بے بس ہو گئے۔ ہاں ہاں۔ تے فیر سمجھوتے تے بے بسی ہی ہو گئی نا۔ کہ جتھے اسی کچھ نہ کر سکدے، تے فیر اوتھے اسی سمجھوتہ ہی کراں گے نا۔ جتھے ساڈا وس نہ چلے، وس نہ چلدا ہوئے۔ بالکل صحیح۔ میں تھوڑا پنجابی دے ورڈز، کیونکہ میرے کول اینے زیادہ ہوندے نہیں۔ تسی بہت سوہنی پنجابی بولدے ہو اور ہمیشہ علم دی اور سوجھ بوجھ دی کوئی خاص زبان نہیں ہوندی، اوہ اپنا آپ دس دیندے نیں۔ بس جی، مینوں نہیں پتا، میں تے بڑی، کیا کہندے، بس سکھن دے عمل چ ہونی آں۔ اور یقین منو کہ ہن کیونکہ کالر ایس وقت دی گل کر رہے سی، ہاں۔ تے یقین منو اسی تے تہاڈے کولوں بے انتہا سکھ رہے آں۔ جی۔ اور ایہہ سکھن دا عمل اینا اچھا ہوندا اے، ہاں ہاں، کہ دل کردا کہ کدی ختم نہ ہوئے۔ آمین۔ اور ایہدے چ سانوں کچھ نہ کچھ لبھدا جاوے، لبھدا جاوے۔ اور لبھ رہیا۔ مشال، جنہاں تے سائیں دا خاص کرم ہوندا اے، قدرت جنہاں تے مہربان ہوندی اے، اوہناں وچ ہی ایہہ اک پنگریواں ہوندا اے کہ کچھ حاصل کرن دا، اور بہت ساریاں چیزاں چوں، نظاریاں چوں، گلاں چوں، پھلاں چوں، پرندیاں چوں، بہت ساری بلڈنگز دے وچوں، عمارتاں وچوں، اور کیونکہ حصول دا اک عمل جدوں شروع ہو جاندا نا، تہاڈے وچ کچھ جذب دا عمل شروع ہوندا اے، تے اوہ اس پروردگار دا خاص کرم ہوندا اے، کیونکہ کدی وی سنیا نا، بھرے بھانڈے چ تے کچھ نہیں پیندا۔ صحیح۔ کدی وی اوہ، اس تے قدرت کہہ لوو کہ ناراض ہوندی اے، جیہڑا کہہ جاوے کہ میں مکمل ہاں، میں میرے خیال جدوں مکمل کہتا تے اس توں بعد تاں ختم ہو گیا۔ ختم، اوہ کوئی چیز اوہدے چ سما نہیں سکدی، کسے چیز نوں سکھ نہیں سکدا اوہ۔ صحیح۔ تے ایہہ تے قدرت دا خاص کرم اے کہ اوہ کسے جی نوں، کسے شخص تے اپنی عنایت کرے کہ اوہدے چ اک جذبہ جیہڑا سکھن دا، اک محبت اور پیار دا ابھرے۔ اور ایہہ عنایت جے ہو جائے تے ہور بس فیر لوڑاں ہی کی نیں اور ہر چیز، مطلب کہ ایہہ تے فیر بڑا بہت ہی کرم دی گل ہو گئی نا کہ عنایت ہو گئی۔ بالکل، بالکل۔ تے اللہ کرے کہ ایہہ عنایت ساڈے تے ہوندی رہے۔ آمین، آمین۔ اور سکھن دا عمل جاری ساری رہے اور تہاڈے جیہے لوک سارے، آئی مین، تسی انج ہی سکھاندے رہو، دسدے رہو۔ سلامت رہو۔ اور اسی سمجھدے رہیے اور سانوں سمجھ آندی وی رہے۔ خوش رہو، آباد رہو، آباد رہو۔ بس جی، میں محبت دی جدوں وی گل ہوندی اے تے پتہ نہیں میرے کولوں رہیا نہیں جاندا۔ ہاں ہاں۔ تے میں کہنی کہ محبت تے بڑا اچھا احساس اے، یقین کرو۔ ہاں۔ لیکن اوہ محبت ہونی چاہیدی اے، ایہہ وی میں گل نال کہنی، اوہ محبت ہی ہونی چاہیدی اے۔ ہاں۔ محبت ٹائپ دی چیزاں جیہڑیاں لوک بناندے نیں نا، ہاں، ہاں، ہاں۔ ایہہ ٹائپ ٹائپ کچھ نہیں ہوندا، محبت تے محبت اے۔ محبت محبت ہوندی اے۔ ایہدے ورگی چیز جیہڑی لوک کہندے نیں نا کہ اوہ محبت ہی کچھ ہوئی سی، اوہ کچھ محبت نہیں ہوندی، فیر اوہ کچھ ہور ہی ہوندا اے۔ ہاں، ہاں۔ تے ایہہ جیہڑا جذبہ اے اور ایہہ جیہڑا احساس اے، ایہہ بہت ہی خوبصورت اے۔ ہاں۔ اور اللہ کرے کہ سب نوں ہووے، اور اس توں بعد فیر کچھ ہور لبھن دی سانوں لوڑ نہیں رہے۔ آہا، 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 بہت مہربانی۔ شکریہ جی، تہاڈا ٹائم وی مک رہیا تے۔ سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ رب راکھا۔